اللہ رب العزت نے قرآن پاک دے اندر پہلے اپنے یار دا ذکر فرمایا ہے. فرمایا میرے محبوب سونے کردار دے مالک محبوب, سونی گفتار دے مالک محبوب, میں تینوں اے شانہ عطا کیتیاں نے کہ تو مومنہ دیاں جاننا تو بھی زیادہ قریب ہے. النبی اولا بالمؤمنین من انفسہم, اے مومنو اللہ دا یار تواڈیاں جاننا تو بھی قریب ہے. نہ سبحان اللہ کہندے رہیا ہے, نہ تانوں کچھ ہوے گا نہ مینوں کچھ ہوے گا. سمجھ آ گئی ہے؟ انشاءاللہ تعالی روزے دی حالت دے وچ خرچہ بھی نہیں ہے تے پرچہ بھی نہیں ہے. سمجھ آ گئی ہے؟ تے مل کے بولدے رہو, نال مل کے تھوڑی دیر ذکر ہے روزے دی حالت وچ, کیونکہ اے اللہ دا مہینہ او جس دے اندر ایک جڑا عمل کران گے 70 گنا اجر ثواب ملے گا. اگر ایک مرتبہ سبحان اللہ کہاں گے تو جناب والا سبحان اللہ وچ کنے حروف ہیں؟ کنے حروف ہیں؟ کافی سارے حروف نے, اور ایک حروف دی نیکیاں 70 ملنیاں نے, تے او پھر کنیاں زیادہ ہو گئیاں. اس واسطے نال نال سبحان اللہ دی پکار آندی رہے تے پھر انشاءاللہ تعالی مزہ بھی آندا رہے گا. اج مومنہ دی روحانی ماں دا ذکر ہو رہا ہے. عزیزان گرامی قدر, اللہ رب العزت نے پہلے یار دیاں شانہ بیان کیتیاں نے. مومنو تواڈیاں جاننا تو ود کے میرا یار قریب ہے. تے پھر فرمایا وازواجہ امہاتہم, فرمایا میرا یار تواڈیاں جاننا دے قریب ہے. پھر فرمایا محبوب دی جڑی ازواج مطہرات نے, حضور دیاں جڑیاں بیویاں نے, مومنو تواڈیاں ماواں نے. مومنو تواڈیاں حضور دیاں بیویاں کی لگدیاں نے؟ تواڈیاں روحانی ماواں لگدیاں نے. قرآن فرما رہا ہے عزیزو دوستو, کچھ او عقیدے والے لوگ نے جڑے حضرت عائشہ دے بارے بکدے نے, حضرت ابو بکر صدیق دے بارے بکدے نے. کچھ او لوگ نے جڑے حضور دے علم غیب دے بارے بکدے نے. کچھ او لوگ نے جڑے حضور دے حاضر ناظر تے بارے بکدے نے. کچھ او لوگ نے جڑے سرکار مولا مشکل کشال نو مشکل کشا تسلیم نہیں کر دے. اکھے جی جو کردا ہے اللہ ہی کردا ہے, جو کردا ہے اللہ کردا ہے. تو جنوں اللہ دا محبوب شانہ عطا کر دے وے تے پھر اون دے ویڑے کسے چیز دی کمی ہو سکدی ہے؟ اون دے ویڑے پھر کسی چیز دی کمی نہیں ہو سکتی. عزیزو دوستو, حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دا ذکر خیر کرنا ہے. میرے پیارے کریم آقا دی رفیقہ حیات حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا, جس وقت آپ کا وصال ہو گیا, حضرت ابو طالب کا وصال ہو گیا. عزیزو دوستو, پھر بچیاں گھر دے اندر نے. میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام پریشان نے. جدو ساتھی جڑا ہے لائف پارٹنر ساتھی ٹر جاندا ہے, اس وقت عزیزو دوستو او جندہ ٹریا ہے اونوں پتا ہے, دوجے نو کوئی نہیں پتا. آپ کا لائی پاٹنا ٹر گیا ہے. عزیزو دوستو, پھر آپ غمگین نے. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے. حضرت خولہ حضور دی عاشقہ نے, محب اہل بیت نے, ایک صحابی عثمان دی زوجہ محترمہ نے, حضرت خولہ حضور دی بارگاہ وچ حاضر ہو گئیاں نے. سونیا سونیا تواڈی پریشانی میرے کو جذبہ برداشت نہیں ہو رہی. عزیزو دوستو, جنوں لگی ہوئے انہوں پتا ہوندا ہے
حضور دی پریشانی حضرت خولا دے کو نہیں ویکھی جا رہی. سونیا مہربانی فرما دے سونیا مینوں پتا ہے تہاڈی زندگی دا ہم سفر چلا گیا ہے. حضرت خدیجہ الکبریٰ ٹر گئیاں نے, حضرت ابو طالب دی وصال ہو گیا ہے. تے سونیا گھر دے اندر بچیاں واسطے سونیا کوئی بندوبست ہونا چاہیے. میرے پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے عزیزو دوستو اس تو تے میں ترنم وچ نہیں جاواں گا کیونکہ اس تو تے جانا روزے دی حالت وچ درست نہیں ہے. تھوڑی تھوڑی تواڈے سامنے ترنم بھی رہے گی تے مزہ بھی آندا رہے گا جے سبحان اللہ آکھنا. عزیزو دوستو میرے کریم آقا دے دیوانے ہو حضرت خولا حضور دے سامنے کھڑیاں نے سونیا کوئی عورت دا بندوبست کیتا جائے. سونیا تواڈے بچیاں دی ماں کوئی ہووے آخر اصل جڑی ماں خدیجہ الکبریٰ ہے اوندا وصال ہو گیا ہے تے سونیا تواڈے واسطے کوئی بچیاں واسطے کوئی انہاں دی ماں دا بندوبست ہونا چاہیے. سونیا اسی کس طرح برداشت کر سکنیاں ہے کہ تسی ہر وقت پریشانی دی حالت وچ رہو. میرے پیارے کریم آقا نے فرمایا اے خولا اے تا دس تو کی کہہ رہی ہے. عرض کیتی سونیا دوہا دے چہرے والیا میں برداشت نہیں کر سکتی. سونیا کوئی تا بندوبست ہونا چاہیے. میرے پیارے کریم آقا نے فرمایا اے خولا جو تیرا مقصد ہے وہ پورا کر لے. عرض کیتی سونیا ایک عورت جس دا نام سودا ہے بیوہ عورت ہے تے سونیا دوسری باقرہ ہے کنواری ہے اس دا نام عائشہ ہے تے او اس دی بیٹی ہے جڑا ہر وقت تواڈے نال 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 رہندا ہے تواڈے نال نال رہندا ہے. عزیزو دوستو میرے پیارے کریم آقا نے فرمایا اے خولا ہن تیری مرضی ہے دوواں والے پیغام نکاح بھیج دے. پیغام نکاح میں بھیج دے. عزیزو دوستو میرے پیارے مصطفیٰ کریم آقا علیہ الصلوۃ والسلام دی جس وقت آپ دا فرمان حضرت خولا نے سنیا ہے انہیں پیغام بھیج دیتا ہے. ادو پیغام بھیجیا ہے ادو جبریل نو اللہ نے فرمایا جبریل کی پیا کرنا ہے یا اللہ بس تیری تسبیح بیان کر رہا ہاں. فرمایا جلدی جا ان سدنا نو چھڑ دے میرے یار دی بارگاہ وچ ٹر جا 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 کے میرے یار دی او رفیقہ جندہ پیغام جا رہا ہے کیوں نہ ہوئے او دے خولا بھیجن والی ہے اے دے مصطفیٰ نو اسی خوش خبری سنا دئیے. شروع تو لگ کے اینڈ تک ہر گل دا میں ذمہ وار ہوں. عزیزان گرامی قدر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام بھی رفیقہ حیات جبریل آ گئے نے آ کے عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ لجپالا کریم آقا بیٹا. عزیزان گرامی قدر ہن جبرائیل علیہ الصلوۃ والسلام مصطفیٰ دی بارگاہ وچ آ رہے نے آ کے عرض کی تھی سونیا اے حدیث پاک جڑی ہے ترمذی شریف وچ موجود کتھے بولو ترمذی شریف وچ اے حدیث پاک موجود ہے. عزیزو دوستو آؤ سماعت فرماؤ ان عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا قالت ان جبریل علیہ السلام جاء بصورتها فی
खिरकतिन हरीरिन खरबा इलन नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फकाला इन्ना हाज़िही ज़ौजतुका फिद दुनिया वल आखिरा। जिबरील आके अर्ज कर देने सोनिया वदोहा दे चेहरे वाले अल्लाह फरमा रहा है सलाम इसनों कबूल कर लो। मुस्तफा दी बारगाह दी अंदर रेशम दा कपड़ा समझ रंग दा रेशम दा कपड़ा है उस दे अंदर लपेटी हुई कोई चीज है मुस्तफा दी बारगाह विच पेश कर छदी बेसूरतिया फी खिरकतिन हरीर। अजीजों दोस्तों मुस्तफा ने सामने आई मेरे करीम आका ने खोलिया वेख्या कि ये हरीर दे अंदर रेशम दे अंदर टुकड़े दे अंदर हजरत आयशा सदीका दी तस्वीर रब ने भेज दिती है। आयशा सदीका ने तस्वीर आई है। हर अज़वाज मुतहरात दे विच मैं गल कर रहा हर दा निकाह जमीन ते होया है लेकिन एक वहद आयशा सदीका है वो जिंदा निकाह अरशा ते भी होया है। जिसदा निकाह बोलो अरशा ते भी होया है। जिस वक्त उदू पैगाम आ गया अजीजों दोस्तों उतों भी पैगाम आ गया। सोनिया जिबरील ने आके अर्ज की सोनिया हाज़िही ज़ौजतुका सोनिया जिंदी तस्वीर मैं रब को लेके आ रहा हाँ ए तुहाडी फिद दुनिया वल आखिरा दुनिया दी अंदर भी और आखिरत दी अंदर भी तुहाडी बीवी है। आखिरत दे अंदर भी ते दुनिया अंदर भी तुहाडी बीवी है। हुज़ूर अलैहिस्सलातु वस्सलाम दी दूसरी हदीस पाक समाअत फरमाओ मेरे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया आए आयशा उरी तू की मर्रा फिल मनामी मर्रा तईन आए आयशा मैं तेन दो बारी ख्वाब दे अंदर वेख्या है। जनाबे वाला साडा रिश्ता होवे प्यो करदा है मां करदी है फुफो करदी है चाचा करदा है मामा करदा है कोई ना कोई साथी दोस्त करदा है लेकिन मैं कुर्बान जावा मेरे प्यारे करीम आका दी शान तू मेरे मुस्तफा दी रफीका हयात खदीजातुल कुबरा दा विसाल होया है ते अल्लाह ने खुद बंदोबस्त कर दिता है खुद बंदोबस्त कीता है। अजीजों दोस्तों मेरे प्यारे मुस्तफा ने फरमाया ऐ आयशा उरी तू की फिल मनामी मर्रतैनी ऐ आयशा मैं तेन दो मरतबा ख्वाब दे अंदर वेख्या है अरा इन्नकी फी सरकती मिन हरीर व युकालु हाज़िहिन निमरातु हाज़िहिन निमरातु सोनिया ते फिर जेड़ा मैनू वेख्या ही ने सोनिया मेरे सामने भी सारा मंजर दस दियो। मेरे प्यारे मुस्तफा ने फरमाया आए आयशा सदीका मैं वेख्या है हरीर दे अंदर पहली दिसे पाक तुसीं सुनिए वो तस्वीर दा जिक्र आ की आ जिक्र बोलो तस्वीर दा है ते इत्थे जात दा जिक्र हो रहा है जात दा इस हदीस पाक विच है। किसी नूं शक होवे ते मैं किताब दे विच आए मैं लेके तस्वीर हदीस पाक नाल आया किताब मेरे घर पई है। अजीजा ने ग्रामी कदर मेरे प्यारे करीम आका दे दीवाने हो मेरे मुस्तफा ने फरमाया आयशा मैं वेख्या की है एक कपड़ा रेशम दा है उस दे अंदर तू लिपटी हुई है। फिर मैनू किया गया फकाला हाज़िही इमरातुका सोनिया ए तुहाडी बीवी है हिमरातू का तुहाडी बीवी है फकशफ अलैहा सोनिया इस तू पर्दा उठाओ फकशफ अनहा सोनिया इस तू पर्दा उठाओ। जदों आयशा सामने बैठी है फरमाया आयशा मैं पर्दा चुकिया फाहिजा हिया अनती अरबी इबारत है असल गल्लां ने मेरे को नहीं गल्लां दुनियादारां दियां गल्लां नहीं करनियां। इस मेंबर रसूल ते जदों भी इंशाअल्लाह कुछ पढ़ांगे कुरान हदीस होवेगी
میرے مصطفیٰ نے فرمایا عائشہ میں ویکھیا پردہ اٹھا کے فکشف انہا پردہ اٹھایا فائزہ ہی انتی میں ویکھیا تے تو ہی بیچا ہے میں ویکھیا تے تو ہی ہے پھر میرے مصطفیٰ نے فرمایا اگر میں پھر کیا فقالو ایاکو ہازا من عند اللہ ہازا من عند اللہ یمنہی میرے مصطفیٰ کریم آقا نے فرمایا پھر میں کیا اے عائشہ جی اگر واقعی یہ ہے نا اللہ دی طرف ہوئے ہازا یہ ان من عند اللہ میرے رب دی طرف اگر ہے نا تو یمنے ہی اے ہو کے رہے گا اگر میرے رب دی طرف آئی ہے نا پہلی حدیث پاک کے تصویر اللہ نے بھیجی عائشہ صدیقہ دی دوسری حدیث پاک کے ذات دا ذکر ہویا ہے اللہ نے مصطفیٰ دے سامنے حضرت عائشہ صدیقہ دی ذات مکمل پیش کر چلی سونیا آئے تو آڈی بیوی ہے حاضی ہمراتو کا عزیزان اگرامی قدر عائشہ صدیقہ دی شان دا کیا کہنا ہے اس تو اگلی حدیث پاک سماعت فرماؤ میرے پیارے مصطفیٰ کریم آقا نے ایک دن عائشہ صدیقہ نو فرمایا ہاذا اے عائشہ میرے قریبا جس وقت قریب آئی فرمایا یومن عائشہ تا ایک دن عائشہ نو حضور نے فرمایا ہاذا جبریل یقرئ السلام اے ساڈی روحانی ماں دی شان ہے ہاں جی حضور نے فرمایا عائشہ فرمانیہ نے میرے مصطفیٰ نے میرے کول میں نو بلا کے فرمایا اے عائشہ ہاذا جبریل اے جبریل جڑا ہے تینو یقرئ السلام سلام پیش پیا کردائی کچھ لوگ اعتراض کر دے نے اونا دے عقل دا علاج ہون والا ہے او جنوں اللہ دے ملائکہ فرشتے سلامیاں کہن اونا دی شان وچ شک ہو سکدا ہے پھر اللہ دے ملائکہ فرشتے جنوں سلام پیش کرن تے پھر جناب والا حضور نے فرمایا عائشہ جبریل نے تینوں سلام پیش کیتا ہے تینوں یقرئ السلام تینوں سلام پیش کیتا ہے اگے آپ کی فرما دیا نے فقلت وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ سونیا اس جبریل تے بھی سلام ہوئے سلام صرف نہیں اللہ دی رحمت بھی ہوئے اللہ دی برکت بھی ہوئے اللہ دی رحمت بھی ہوئے تے اللہ دی برکت بھی ہوئے تے پھر کی عرض کی تھی سونیا ترا مالا سونیا ترا مالا انا سونیا تریدو سونیا جو کوئی تسی ویکھ سکدے ہو نا میں تو نہیں نہ ویکھ سکتا